الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم صلی اللہ علی حبیبہ محمد وآلہ وصحابہ اجمعین۔ حضرات عزیز وقار اور معزز سامعین کرام، جدے دل دے وچ نبی دی محبت پیدا ہو گئی، پھر او دے دل دے وچ کسے ہور دا خیال نہیں آیا، جنہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنا محبوب من لیا، او دے دل دے وچ پھر کسے ہور دا تصور تے جمال نہیں آیا۔ انصار مدینہ دی ایک عورت جڑی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال بہت زیادہ محبت رکھدی سی، پتہ چلیا کہ جنگ احد دے وچ اس عورت دا باپ، او دا شوہر تے او دا بھائی تینے ہی شہید ہو گئے نے۔ او عورت جڑی میدان جنگ دے وچ حالات معلوم کرن واسطے گئی، راہ جاندیاں پتہ چلیا کہ باپ بھی تے شوہر بھی تے بھائی بھی تینے ہی شہید ہو گئے نے، لیکن اس عورت دی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دی گل سنو۔ وہ پوچھن لگی کہ مینوں پتہ چلیا میرا باپ بھی میدان جنگ دے وچ شہید ہو گیا، میرا شوہر بھی میرا بھائی بھی میدان جنگ دے وچ شہید ہو گیا، مینوں انہاں دا اتنا غم نہیں، مینوں اے تے دسو میرا محبوب میرا رسول کس حال دے وچ؟ لوکاں نے دسیا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خیریت دے نال نے، تے عورت بڑی خوش ہوئی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ حاضر ہو کے تے آکھن لگی، پڑھ کے اس نے رخ روشن کو جو دیکھا تو کہا، تو سلامت ہے تو سب ہیچ ہیں یہ رنج و علم، میں بھی اور باپ بھی شوہر بھی برادر بھی فدا، اے شاہدین تیرے ہوتے ہوئے کیا چیز ہیں ہم۔ اے اللہ تعالیٰ دے پیارے رسول، میرے ماں باپ شوہر بھائی سارے تیرے ناں دے اتے قربان، اے اللہ دے پیارے رسول تے میرے محبوب تسی سلامت ہو تے مینوں کسے ہور دی جدائی دا غامی نہیں۔ سبحان اللہ، محبت ہووے تے ایسی ہووے، عشق ہووے تے ایسا ہوئے۔ اس عورت نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا حق ادا کر دیتا۔ وما علینا الا البلاغ المبین۔